غم زدہ پریشان اس وجہ تو ہوندے ہو کہ تانوں مکے والے پریشان کر دینے. تسی قصہ یوسف نہیں پڑھیا. حضرت یوسف دے سکیاں بھائیاں نے پریشان کیتا. بڑی محبت نال پچھلے جمعہ دے اندر حضرت یوسف علیہ السلام نو خود دے اندر سٹ کے ایک مصر دے اندروں مسافر آئے لے کے چلے گئے. رستے دے اندر مصر دی منڈی اندر بیچیا. عزیز مصر نے خرید کے اپنے گھر دے اندر رکھیا کہ اگر اے اچھا اور خوبصورت ایدی جوانی صحیح ہوئے گی انہوں بیٹا بناواں گے نہیں تے اگے بیچ دیا گے. انہاں دی بیوی زلیخا دا دل آیا تے لے کے کمرے دے اندر چلی گئی. ارادہ غلط ہے تے حضرت نبی یوسف علیہ السلام نو لے کے گئی تے اللہ پاک نے سارا ای نقشہ اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا اور قرآن بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرمایا. بڑی محبت نال پچھلے جمعے دے اندر 23 آیتاں سورت یوسف دیاں تلاوت کیتیاں گئیاں سن تے 24ویں آیت تے اللہ پاک نے اس مقام تے جو حضرت یوسف علیہ السلام زلیخا دے نال بند کمرے دے اندر جڑی بات ہوئی ہے اللہ پاک نو اتنی پسند آئیے اللہ نے قرآن بنا کے نبی محمد دے سینے تے نازل کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. توجہ کرنا درا اللہ دے قرآن والغور کرنا. 12واں پارہ تے سورت دا نام سورت یوسف ہے. عزیزان من آمریا مسلمان ویرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آ جاوے تے زور نال محبت تے عقیدت نال درود پڑھیا کر تاکہ زندگی دے اندر اللہ بہار پیدا کر دے. اللہ زندگی دے اندر لذت اور سکون پیدا کر دے. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اور خالق کائنات فرمان دینے. زلیخا بند کمرے دے اندر تے حضرت یوسف نو کہیں دیئے آندیے وقالت حیت لک یوسف میرے والویکتی شہینہ میری جوانی وال میرے شباب والویکتی شہینہ تے رب اللہ دے نبی رب دے پیغمبر یوسف فرمان دے نبی بی قال معاذ اللہ حبیبی اللہ دی کولو میں ڈرنا ماں انہو ربی احسان مسوائی. فرمایا یوسف میں تے ربان دی اوپر چادر دے دیتی ہے سانو ساڑے رب نہیں پہ ویخ دے. فرمایا تیرا جڑا رب جڑے بتام دی پوجا تسی کر دے ہو نا اے نفع دے مالک نے نا نقصان دے مالک نے اے نہیں ویخ سکدا تے میرا بادشاہ تے ہووے اللہ تأخذہ سنتم ولا نوم. فرمایا میرا بادشاہ ہووے جنوں اونگ نہیں نیند بھی نہیں آؤندی تے انہوں اونگ بھی نہیں آؤندی جیڑا راکھی کردہ پوری جنگ دی. میرے ابیرہ توجہ کرنا درا جڑا ساری زندگی میرے ابیرہ قیامت تک جنوں نیند نہیں آئے گی اونگ بھی نہیں آئے گی میرا بادشاہ منوں پیا بیمداوے. قال معاذ اللہ بی بی میں برائی دے قریب نہیں جانا میں برائی دے قریب نہیں جا سکتا. میرے ابیرات کہیں دی کی آمدی ہے اور بی بی آدھا جال تے مکڑ اللہ بی بی آمدے فتنیاں تو بھی مفعول کر دیوے. میرے ابیرات توجہ تے آمدی ہے نال فریب لے آئیے میں نو تے
اندر وار زلیخا نال فریب لے آئیے مینو تے اندر وار زلیخا چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خار زلیخا آپ پیغمبر تے باپ پیغمبر تے جد پیغمبر میرا آپ پیغمبر تے باپ پیغمبر تے جد پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخا تیرا آکھیا زلیخا میں تیرے وال ویکھنا بھی گوارا نہیں کردا اللہ پاک نے ساڑھے اندر حیا رکھیے انبیاء جڑے نے اے اللہ دے مقرر کردہ اے اللہ دے جڑے نبی ہوندے نے اللہ پاک انہوں بے حیائی تو محفوظ کر لیندہ ہے دعا کرو اللہ ساڑھیاں اکھاں دے اندر بھی حیا پیدا کر دے وے اللہ بے حیائی دی زندگی تو سانو سارے انہوں محفوظ فرمائے تے زلیخا اللہ دا قرآن اس بات دا ذکر کر رہے ہیں عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا مالک کائنات خالق ارض و سما دا قرآن اعلان کر رہا وے میرے ابیرا آکھیا اللہ سونیا حضرت نبی یوسف ہتھانو اٹھایا تے آکھیا سونیا اللہ سونیا اللہ اسی نہیں ارادہ رکھ دے برائی تو بچن دا اللہ سونیا میری مدد کرنا بادشاہ جی خو جو کڑ کے ایتھو تک لے آمدائی اللہ ایتھو میں آسانیاں کر دے میرے ابیرا حضرت یوسف رو رہے نے تے رب دا قرآن کہہ رہا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّآ بُرْهَانَ رَبِّ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ من عبادنا المخلصین اللہ سونیا مدداں کرنے والیا اللہ میں برائی دا ارادہ نہیں رکھ دا اللہ منو اے دے فریب دے کولوں بچا لے اللہ اے دے جال دے کولوں بچا لے آکھیا میرے سونیا یوسف اے تھو نکلنا کام تیرا ہوئے گا دروازے کھولنا کام میرا ہوئے گا آکھیا اللہ سونیا اے دروازیاں نو تالے لگے ہوئے نے آکھیا جڑا تینو رب کھوچو بچا سکدا ہے دروازے بھی کھلوا سکدا وی یوسف دورنا شروع کر دے تے رب دا قرآن بولیا آکھیا وَاسْتَبَقَ الْبَابَ اللہ مقصد کے تے قربان جاما تیری کلام تو اے قرآن اللہ نے بڑی مٹھاس رکھی ہے آج دے خطبہ جو مام دے اندر بڑے تصور تے محبت دے نال ہم تن گوش ہو کے قرآن سنے آجے میرا دل کردہ میں بار بار انہا قرآن دیا آیتاں پڑھا تے تُسی محبت نال سنے آجے میرے ابھی راکھیا وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيَّدَهَا آکھیا میرے یوسف نکلنا کام تیرا ہوئے گا انہم دروازے ہم دے تالے توڑنا کام میرا ہوئے گا یوسف نکلے نے تے دروازہ کھول جاندہ وے اے مسلمانوں کدی دلوں رب دے نال ہم کلام ہو کے تے ویکھنا اے کدی دلوں رب دے سامنے دعا کر کے تے ویکھنا کدی اپنے التجاما تے کدی اپنے دکھ رب دے سامنے رکھ کے ویکھتے سہینا اور میرا بادشاہ اتھو مدد کردہ جدو پوری دنیا دے اندر ہر طرفوں دروازے بند ہو جام دینے تے میرا بادشاہ اتھے مدد
حرکتاں کرنے والا ہے حضرت یوسف نکلے نے اور نکلیاں چل دیاں انج دروازے کھول دے جا رہے نے انج دروازے کھول دیاں تے انہیں پیچھوں دی کپڑا قمیض پکڑی یوسف دی میرے ابی رب دے کرتا پھٹ جاندا وے اور جدوں کرتا پھٹیا وے نا وَأَلْفَ يَا سَيَّدَهَا لَدَى الْبَابِ اور جڑا سب تو بڑا دروازہ وے اور جڑا سب تو بڑا گیٹ مین انج دروازہ آخری کھلیا وے قالت ما جزاء من اراد بأهلك سوءا الا ان يسجن وهو عذاب علیم دروازہ کھل گیا وے تے نبی یوسف نے ویکھیا عزیز مصر باہر کھڑا دروازے تے میرے ابیراں نے سارا ماجرا ویکھیا وے عزیز مصر نے یوسف ول نگاہاں پائیاں نے یوسف دیاں نگاہاں نو ویندا تے کدی اپنی بیوی دے چہرے ول ویندا تے اے جڑی زلیخا تے آندی اے میرے سر دے تاج عزیز مصر ویکھو تے صحیح نا اسی اے دے نال محبتاں کر دے رہے ہیں اسی اے دے نال پیار کر دے رہے ہیں میں تے اے دے کپڑیاں نو دھوندی رہی ہوں میں تے الفت تے چاہت تے پیار دا ہاتھ رکھ دی رہی ہوں ویکھو تواڈی بیوی دے بارے غلط رابطہ رکھن والا یوسف تے نبی یوسف فرماندے نے عزیز مصر میں بڑی زندگی دے اندر غم ویکھے نے میں بڑیاں پریشانیاں ویکھیاں نے جدوں میں تواڈے دربار دے اندر آیا میں جدوں تواڈے اس محل دے اندر آیا عزیز مصر میں غلط رابطہ نہیں رکھ سکدا میں بڑیاں پریشانیاں ویکھیاں نے تو شام میرے نال پیار کیتا تے محبت کیتی ہے نا اور جس گھر دے اندروں کھانا کھائیے اس گھر دے بارے غلط آرام دے نہیں رکھی دے اور جس گھر دے اندر ٹائم گزریا ہووے اور نمک حرام بندہ ہوندا وے جڑا اس گھر دیاں عزتاں ول تکدا وے اور نمک حرام ہوندا جڑا جتھوں کھا کے تے اس گھر دے بارے غلط ارادے رکھدا وے عزیز مصر میرا قصور کوئی نہیں میری غلطی کوئی نہیں انہیں برگلا کے مینوں اندر لے کے گئی سی نا رب دا قرآن بولے آکھیا قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلیہا فرمایا گل سنو جیڑا گناہگار ہوئے گا او دی قید جیڑی جیل ہوئے گی میرے ابیرات نبی یوسف نو کہندا نے چند منٹاں دا ٹائم کوئی گواہی دے دے یا جیل جان واسطے تیار ہو جاؤ اے مسلمانوں میں تے ویکھیا وے اور جڑا قصوروار ہوندا وے آزاد گھمرے آوے اور جڑے قصوروار نہیں ہوندے میرے ابی رب جنہ گناہ کیتا نہیں ہوندا اج جیلاں دے اندر بند نے اللہ سونے جمعے دا ٹائم جنہ دے ماں باپ دے بیٹے میرے ابیرا اللہ بے قصور جیلاں دے اندر نے اللہ رہائیاں عطا کر دیا کھو آمین اللہ رہائیاں عطا فرما دیوے میرے ابیرہ تے حضرت یوسف اکھاں ڈولیاں تے آمدے نے اللہ ایتھے میرا گواہ کوئی نہیں میرے پیچھے آن والا کوئی نہیں میں بیرام دا ستایا ہویا ماں تے اچانک ایک بچے دے روم دیاں آوازاں آ گئیاں نے تے نبی یوسف فرما دے نے ہاں میرا گواہ موجود ہے میں گواہیاں دوانا ماں میرے ابیرہ ایک بچہ قریب آیا بے ایدے سار تے ہاتھ رکھے نبی یوسف نے تے بچہ بول کے آمدہ بے آمدہ جے کرتا کمیز دا اگو پھٹے آوے یوسف قصور وارے جے پیچھوں کمیز پھٹ گئی ہے تے پھر زلیخا قصور وارے اے مسلمانوں جدو بچہ بولے آنا تے توجہ کرنا جلدی نال عزیز مصر نے ویکھے آوے اللہ دا قرآن کہہ رہا فلما رآ
قمیصہ فلما رأى قمیصہ قد من دبر قال انہ من قیدکن ان قیدکن عظیم۔ میرے ابھی رب جلدی نال ویکھے آوے تے یوسف دی قمیض تے کرتا پچھوں پھٹیا ہوئے آوے۔ میرے ابھی رات زلیخا والویندا تے آکے آمدہ عزیز مصر ان قیدکن عظیم۔ یوسف ایک سورے اے تو اڈا مکر عورتاں دا مکر بڑا بڑا ہوندا وے۔ ان قیدکن عظیم، بے شک عورتاں دا مکر بڑیاں بڑیاں نو وغرا دیندا وے۔ تے یوسف وال ویکھے آوے عزیز مصر کہندا یوسف دیاں اکھیاں برسیاں نے تے ویکھے آمدا یوسف اعرض عن ھذا یوسف اعرض عن ھذا واستغفری لذنبک واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ آمدہ یوسف مینوں پتہ چل گیا قصور میری بیوی دا وے۔ یوسف اعرض عن ھذا، اس مسئلے تو چہرہ پھیر لے، اعرض عن ھذا چھڈ دے اس گلوں، اے گل ایتھے ختم ہونی چاہی دی۔ تے آمدہ کی زلیخا یوسف دا قصور وار یوسف دی فرمایا واستغفری لذنبک، معافی مانگ یوسف دے کولوں انک کنت من الخاطئین، تو خطا کار معافی مانگنا۔ تے رب دا قرآن کہہ رہا وے وقال نسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتحا عن نفسہ قد شفقہا حبا انا لنراہا فی ضلال مبین۔ میری ابیرہ اے جڑیاں خبران اہل مصر دے اندر پھیل جام دیاں نے، اے جڑی زلیخا ایک غلام تے فدا ہو گئی ہے، ایک غلام دے نال غلط ارادہ رکھ دیے زلیخا۔ میرے ابیرہ جدوں ایک خبراں پھیل گئیاں نے نا تے زلیخا پتہ کی آمدیے جڑے گلاں کر دینے انہاں ساریاں نو دعوت تے بلایا جاوے۔ میرے ابیرہ اپنی ساریاں عورتاں تے مصر دیاں بڑیاں بڑیاں عورتاں نو جب اپنے گھر دے اندر بلایا گیا وے تے انہاں دے سامنے فروٹ رکھیا گیا، اور چھڑیاں انہاں دے ہاتھ دے اندر نے تے انہاں نو ویکھیا تے یوسف نو پتہ کی آمدیے یوسف میں تیریاں بڑیاں خدمتاں کیتیاں نے، ایک گل میری من لے نہیں تے پریشان ہوویں گا۔ تے یوسف کہندے نے اللہ ان پتہ نہیں کیڑی ازمائش ہون والی دکھی بندہ ہووے نا تے ہر ویلے ڈردا ہی رہندا، پتہ نہیں ہون کی ہون والا ہے، پتہ نہیں ہون کیڑا طوفان میری زندگی چاون والا ہے۔ میرے ابھی رب دے آمدی کیے آندی کچھ مہمان آ رہے نے، انہاں دے سامنے تو گزر جانا ہے، بشب گزر جانا ہے۔ میرے ابھی رب دے یوسف کہندے نے اے خاموش ہو جام دے نے، انہاں چھریاں ہاتھ دے اندر پھڑیاں ہوئیاں نے تے نبی یوسف آئے نے تے نظران جھکا لیاں نے۔ اے مسلمانوں آج بازار دے اندر جا کے عورتانوں ویکھیں، آج بڑے بڑے ماں ویکھے نے میرے ابیرہ رخشیاں دے پیچھے نظران جمع کے بیٹھے ہوندے نے، کالجاں دے دروازیاں دے نظران جمع کے بیٹھے ہوندے نے، اور یونیورسٹیاں دے گیٹ تے نظران جمع کے بیٹھے ہوندے نے۔ اور یوسف بھی جوان ہے تے جوانی دے اندر ای آیا تے عورتاں نے چھڑیاں ہاتھ دے اندر پھڑیاں ہوئیاں نے۔ میرے ابیرہ اینا چھڑیاں ویکھیا یوسف نو تے اپنے ہاتھاں تے چھڑیاں چلا لیاں نے تے رب دا قرآن بولیا خالق فرمان دینے۔ میرے ابیرہ اللہ دے قرآن والغور کرے آجے درہ آکھیات زلیخا دیئے وقالت خروج علیہن فلما رأیناہو اکبرناہو وقطعنا ایدیہن وقلنا
حاشا للہ یوسف جدو گزرے نے وقتانا ایدیہن اپنے ہتھانوں کیا جامدہ وے میرے ابھی رکھیا وقتانا انہا کٹ لیا ایدیہن اپنے ہتھانوں وقلنا حاشا للہ ما ہادا بشارا تے ساریاں نے جدو ہتھانوں کٹے آوے تے آمدیاں نے اے بشر نہیں ہو سکدا اے بشر نہیں اے رب دا مقرر کردہ فرشتہ ہو سکدا اے آکھے اما ہادا بشارا اے بشر نہیں ہو سکدا الا ہادا الا ملک کریم فرمایا اللہ دا مقرر کردہ فرشتہ لگدا وے اے مسلمانوں اے تے یوسف دے بارے گلاں کر رہیاں نے تے امی عائشہ صدیقہ فرمام دیاں نے تیری تے میری ماں جڑا ماندہ آکھے رضی اللہ تعالی عنہ فرمام دیاں نے اے تے یوسف نو بے کے انہاں نے اپنے ہتھانوں کٹ لے آوے اگر میرے جان نو ویکھ لیندیاں میرے محبوب دیاں زیارتاں کر لیندیاں میرے مکی مدنی سرکار نو ویکھ لیندیاں تے اپنے جسم تے چھریاں چلا دیندیاں اللہ پاک نے ساڑھے پیغمبر نو ساڑھے نبی نو بڑا آلہ بنایا وے اللہ نے بڑا حسین و جمیل بنایا محبت دا ترجمہ سنیا جی اور دل جان جی دینا لونائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم دل جان جی دینا لونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے کہ میں رکھے یا رب نے نا چن کے پیا کم دا براک بنا سن کے اوندے برگا نہ کوئی آؤ نائے اوندے برگا نہ کوئی آؤ نائے جدا نام محمد سونائے صلی اللہ جدا نام محمد سونائے کی بیس پہ کر دیو شاناتے انو صدے یا رب آسماناتے کسے دا جسے نو سفر کروایا مچھلی دے پیٹ دا کسے نو سفر کروایا اللہ نے خدا تے کسے نو سفر کروایا دنیا دا تے جدو میرے مصطفیٰ دیاں باریاں آیاں نے جدو وزوہا دے چہرے والے دیاں باریاں آیاں جدو واللیلی اذا سجا دیاں کالیاں ظلفہ والے پیغمبر دیاں باریاں آیاں اور جدو مازا گلبہ سارو وما تگا دیاں اکھیاں والے نبی دیاں باریاں آیاں نے اور جدو یاسین دی سرداری والے پیغمبر دیاں باریاں آیاں یا ایوہ المزمل یا ایوہ المدثر اللہ پاک نے جدو نبی پاک دیاں باریاں آیاں نے میرے نبی علیہ السلام دے بارے اللہ نے حکم دیتا فرمایا ایدہ سفر جیڑائے دنیا تے کسے پاسے دا نہیں ہوئے گا میرے مصطفیٰ دا سفر آسمانہ تے ہوئے گا سبحان اللہ محبت اللہ پاک دی شان اللہ پاک دی قدرت نبی پاک نو بلایا کی بیس پہ کر دیو شاناتے انو صدے یا رب آسماناتے انو صدے یا رب آسماناتے جیڑا فل کندہ بنیا پرونائے سبحان اللہ
آؤندی جی آکھو ذرا سبحان اللہ اور جیڑا پھل کاندا بنیا پڑھو نائے او دا نام محمد سونائے دل جان جی دینا لونائے او دا نام محمد سونائے او دن حشر ان لوکی رول ویسن اوتھے امتیاں نو نبی بھول ویسن اوتھے امتیاں نو نبی بھول ویسن ساڑھے کم جنہیں اوتھے آؤنائیں او دا نام آخری جملہ تسا صلی اللہ علیہ وسلم کہنا تو اڈا عیسیٰ بھی پہ جائے او دا نام محمد سونا ہے امی عائشہ فرما دیا انہوں نے ہاتھ کٹے میرے مصطفیٰ دیاں زیارتہ نہیں کیتیاں نبی پاک جدو اقصہ دے اندر نبی پاک نے امامت کرائی نا 1.25 لاکھ نبیاں دی تو یوسف آندھے نے منو بڑا مان سی اپنے اسندہ آج کملی والے محمد نو وکھیا پتا چلیا کہ خوبصورتی کی ہوندی ہے اللہ پاک نے نبی پاک نے اتنا خوبصورت بنایا حضرات گل لمبی نہ ہو جائے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت نبی یوسف علیہ السلام نو ویکھے آؤ انہاں نے اپنے ہتھاں تے چھریاں چلا دیتیاں نے میرے ابیرا حضرت یوسف علیہ السلام دے بارے پھر زلیخا کہندی ہے یوسف ہن میری گل من لے نہیں تے جیل جان واسطے تیار ہو جاؤ اے مسلمانوں میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو انہیں پھر آکھے آنا جدو تے حضرت یوسف علیہ السلام فرمان دینے بی بی میں جیل جانا گوارا کر سکنا لیکن میں برائی نہیں کر سکتا میں اللہ دینا فرمانی نہیں کر سکتا دعا کریا کر اللہ ساڑھے اندر بھی حیاء پیدا کر دے وے میرے ابیرات یوسف علیہ السلام نو اور آؤندیاں نے یوسف عیش کریں گا زلیخا دی گل مان لے تے حضرت یوسف علیہ السلام انکار کر دے جا رہے نے آکھیا منو قید منظور لیکن میں اللہ دیاں نا فرمانیاں نہیں کر سکتا میرے ابیرہ توجہ آکھیا جے میرا اللہ چاہوے جے میرا اللہ انجی چانداوے یوسف جیل جان واسطے بھی تیارے اے مسلمانوں توجہ کرنا دراؤ حضرت یوسف علیہ السلام نو اینا جیل دے اندر پیج دیتا وے کہ لوگ آکھن یوسف قصوروار زلیخا قصوروار کوئی نہیں اوہ ازمیشاں تے بندیاں تے اوندیاں نے اوہ پریشانیاں بھی تے بندیاں تے اوندیاں نے میرے ابیرہ تے نبی یوسف علیہ السلام اوہ جیل دے اندر اوتھے ویرام دا ظلم آج جیل کھانیاں دے اندر اللہ دے نبی یوسف چلے جام دینے میرے ابیرہ جدو جیل دے اندر گینے اوہ مسلمانوں پتہ جینا اوہ جیل اندر بندہ جاوے تے کسے دا ویر آندائے ملن واسطے میرے ابیرہ ملاقات کرن واسطے کسے دا باپ آندائے جن نام دے پتر جیلان دے اندر ہر جمعرات یا جمعے والے دن ماں باپ ملن واسطے جام دینے حضرت یوسف علیہ السلام جیل دے اندر تنہا بیٹھے ہوئے نے میرے ابیرہ بیٹھے ہاں ایک ویکھیا ایک کھرکی لگی ہوئی ہے نا تے کھرکی دے بار ویندے نے ایک بندہ اونٹ چرا رہے آوے اور بکڑی آمدہ چرواہا ہے اونٹ پیا چرام داوے اے نا ویکھیا جڑے اونٹ نے نا اے ہوئی اونٹ کے نام دے اندر میرے ابیرہ جڑا بندے نے مالک نے لباس پایا وے نا اے تے کنانیاں برگا لباس ہے اے نا اونٹ نو بلایا اپنی بولی دے اندر اونٹ آیا وے حضرت یوسف علیہ السلام پہ ویندے نے اے دا مالک آ جامدہ اونٹ دا مالک آیا تے آکے آمدہ تو میرے اونٹ نو کمیں بلایا وے آکھیا تو کنام دا رہن والا میں آمدہ ہاں میں کنام دے علاقے دے اندروں آیا اونٹ چران واسطے منڈیاں دے اندر میں اونٹ بیچن واسطے آیا ماں حضرت یوسف علیہ السلام آمدے نے میں بندے آمدے کولوں سنے آمیں تو آڈا ایک
ایک نبی جدہ دا نام یعقوب علیہ السلام ہے آکھیا ہاں او یعقوب علیہ السلام جڑے نے ساڑھے نبی تے پیغمبر نے آکھیا انہاں دا کی حال ہے تے یوسف علیہ السلام نے سوال کیتا وے تے اے جڑا اونٹ دا مالک رو رہے آوے آندہ یوسف میں تینوں کی دسا یوسف نے نا نہیں دسیا آندہ اوہ نوجوان کہہ دیا میں تینوں کی دسا او دا ایک بیٹا سی جدا نام یوسف سی او جدوں دا جدا ہویا وے نبی یعقوب پریشان نظر آندے نے ہر ویلے غم دے اندر اپنے پتر دی جدائی اندر رو رو کے اکھیاں دی بنائی ختم ہو گئی ہے رو رو کے اپنے پتر نو یاد کر دینے ایک دن ایسا آیا میں نبی یعقوب نو ملن واسطے گیا سانا تے میں جدو سفر چو گیا ملن واسطے گیا جلدی نال اٹھ دینے ایک پتھر لگا سر دے اندر سر پھٹ جاندہ وے تے آکے ہم دینے اوہ مسافرہ تو سفر تو آیا میرے یوسف دیاں خبرہ لے کے تے نہیں آیا تینوں راستے دے اندر میرا یوسف نظر نہیں آیا اور لوگوں جنام دے پتر جدا ہو جام دینے اے جدائی دا صدمہ ہونا نو پتا وے اے جنام دے جنام ماما دے پتر گم ہو جام دینے جنام ماما دے پتر سفرام تے جام دینے تے ماں باپ انتظار دے اندر ہم دینے اور جام دینے تے مڑ کے واپس نہیں ہوں دے حضرت یوسف علیہ السلام نا حضرات گلہ باتا کر رہے تے آپ دیکھینے آپ دینے جدو واپس جائیں گا اپنے نبی نو میرا سلام آکھیں اپنے نبی نو میرا سلام دیویں میرے ابیرہ تے نبی یوسف اندر آئے نے جیل اندر اپنے باپ دے بارے جدو سوال کیتا وے اپنے باپ دے بارے خبرہ ملیاں نے اوتھے ہی بیٹھ جام دینے تے روئی جام دینے اللہ میرا باپ کس حالت دے اندر فرمایا یوسف ہجے انہوں نام نہیں دسنا انہوں دسنا کوئی نہیں میرے ابیرہ تے بیٹھ جام دینے نبی یوسف علیہ السلام حضرات توجہ کرنا تے بیٹھ کے پتہ کیام دینے اللہ تو رحمان بھی اللہ تو رحیم بھی اللہ میرا بابا پتہ نہیں کس حالت دے اندر پتہ نہیں کیڑے غم دے اندر تے رو کے پتہ کیام دینے بادشاہ الہی پریشانیاں دور کر دے غمام دے پہاڑا نو کافور کر دے جڑے پریشان اللہ کے دعا کریا کر تے نبی یوسف علیہ السلام دی آنکھیاں برسیاں تے ہتھاں نو اٹھایا تے اپنے باپ دا حال سن کے رو رہے نے اپنے باپ دیاں کھاندیاں بنائیاں دی وجہ تو رو رہے نے ہم دینے الہی پریشانیاں دور کر دے غمام دے پہاڑا نو کافور کر دے غمام دے پہاڑا نو کافور کر دے میں عاجز گناہگار بے کس بیچارہ میں عاجز گناہگار بے کس بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا تیری ٹھاٹھ رحمت تو بدیانو تیوں میں تیری ٹھاٹھ رحمت تو بدیانو تو میں میرے جیاں اسی میرے جیاں آسی کیوں بے آس ہووے میں ہر ویلے تیرے ہی در تو ہم منگا تو دیم دانا تھکے میں منگ دانا سنگا تے حضرت یوسف علیہ السلام جیل اندر تے دو کام کر رہے نے جیل اندر بیماران دی بیمار پرسی اور غریبان دے نال محبت انہاں دا کم وڈنا
تے یوسف علیہ السلام جدو رات پہ جاندی ہے تے اللہ دی عبادت دے اندر اللہ تعالیٰ دے سامنے آن سبحان دے عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت نبی یوسف علیہ السلام اللہ دا قرآن بولے آؤ خالق کائنات فرمان دینے فرمایا یوسف علیہ السلام والا قد رابدتو فرمایا والا قد رابدتو عن نفسه فاستعصم والا لم والا لم يفعل ما امره لا يسجنن والا يكون من الصاغرين اللہ سونے آج غیل دے اندر آج جیل دے اندر یوسف باندے لیکن اللہ میں تیری رضا دی خاطر برائی دے قریب گیا برائی دے قریب نہیں میں گیا میرے ابیرہ جدو رات پہ جام دیئے دن چڑھے تے غریبان ضعیفان دی مدد بیماران دا پتہ لین واسطے یوسف جام دینے دن دے اندر اللہ دی راہ والے کام کر رہے نے جدو رات پہ جام دیئے نا تے رب دے سامنے مسلے تے آکے روم دینے پریشان نہیں آوے دکھ آوے نا میرے ابیرہ حضرت یوسف علیہ السلام غریبان اور بڑے بڑے ضعیفان دے نال جیل دے اندر محبت پیار کر رہے نے مسلمانوں چنگے آم دے نال تے ہر کوئی رہ لیندہ وے اصل زندگی یہ وے جڑا بندہ مندے آم دے نال گزارے لوکاں دے کم آن والا بندہ جدے دل اندر رب نے احساس رکھیا ہوئے اور لوکاں دی مدداں بھی کر داوے اور لوکاں دے کم بھی آندہ وے اے مسلمانوں اے سردی دا موسم آ گیا سردی دا موسم اے نوجوانوں اے سردی دے اندر ساڑھے تے بڑے اہم کام نے کرنے والے اور جتھے اپنے بچیاں دا لباس لینا میں اور جتھے اپنی بچیاں دے سردی دے لباس لینے نے میرے ابیرہ محلے اندر ویکھینا رشتے داراں دے اندر ویکھی ایسے بھی لوگ نے جنہاں دے کول ایک ٹائم دا کھانا بھی میسر کوئی نے جنہاں دے کول پان جو گا لباس بھی کوئی نے یتیمی نے غریب بھی نے اے موقعی عزت کماندہ اے موقعی رب نو راضی کرندہ لوگاں دے کام آنالا بندہ اللہ دنیا تے بھی کامیاب کر دیندہ وے آخرت دے اندر بھی کامیاب کر دے وے گا حضرت یوسف غریبان دی مدد تے رات نام دی مسلے تے گزر دیئے اے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے سامنے رونے دی ساکی دے ایک پیاس بجانے نو حضرت یوسف علیہ السلام جیل دے اندر دو قیدی بیٹھے ہوئے نے دو قیدیاں نال انہاں دی جدو ملاقات ہوئی ہے نا تے دو قیدی جیڑے نے حضرت یوسف علیہ السلام نو ایک گل سنانا چاندے نے دعا کریا کر اللہ تعالیٰ سانو ازمیشاں پریشانیاں تو محفوظ کر لوے حضرت یوسف رات دی عبادت کر کے سانو پیغام دیتا وے نا اے مسلمانوں ازمیش آ جاوے پریشانی زندگی دے اندر آ جاوے غم تے تکلیفاں آ جاون بیماریاں آ جاون اللہ دی طرفوں انہاں ختم کرم دا سب تو بڑا جڑا حال رات نو مسلے تے آکے اس بادشاہ دے سامنے رویا کر اللہ میرا تیرے تو علاوہ کوئی نہیں اللہ غم ختم کرنے والا کوئی نہیں اس انداز نہ رب نو پکاریا کر اللہ میرا تیرے تو علاوہ کوئی نہیں اے بابا دی آدم دیاں اے توبہ قبول کرنے والے میرے ابیرہ رب دے سامنے رویا کر اللہ اے بڑے بڑے نبیاں دیاں مدداں کرنے والے نبی یوسف نو مچھلی دے پیٹ اندروں بچان والے نبی یوسف نو خوچو بچان والے اللہ سونے میں تیرے سامنے رو رہے ہیں جدو رب دے سامنے آج پریشانی آوے تے نماز چھوڑ دینا میں پریشانی آوے رب دا در چھڑ دینا میں تے حضرت یوسف علیہ السلام ایک پاسے ضعیفان دی مدد تے دوسرے پاسے رات مسلے تے رب دے سامنے روم دیاں گزر دیئے میرے ابیرہ اے ہوئی اصل زندگی ہے تے حضرت
حضرت یوسف علیہ السلام جیل دے اندر خبر بیماراں تے مدد ضعیفاں تے جتنی مدت ہووے جیل اندر یوسف علیہ السلام کی کر دے پینے خبر بیماراں تے مدد ضعیفاں تے جتنی مدت ہووے نہیں تاں دردوں رب وال ہووے تے نیت نماز کھلووے جان اکیلی یار نہ بیلی تے عیش آرام نہ کوئی جان اکیلی یار نہ بیلی تے عیش آرام نہ کوئی اس غم اندر یوسف کولوں قضا نماز نہ ہوئی حضرات کے جیل اندر حضرت نبی یوسف علیہ السلام غریبہ اور مسکین آمدہ اور بیمار آمدہ پتہ لیں دے تے جیل اندر رب دی عبادت کر دے رات مسلح تے گزر جام دیئے رب دے سامنے روم دیاں گزر جام دیئے ازمائشہ جاوے تے رب دے سامنے آکے رب دے کولوں ازمائشہ پریشانی آمدہ حل مطلب کرے آکر حضرات دے ہوئی زندگی حضرت یوسف علیہ السلام دی زندگی